جسمانی مبارک چ اوش حرمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلتمن ابراہیم گزرو ودنا چن کہند کرن انکار مگر ودنا چ طریق یہ پنن گریبان چاک کرن پنن بچن چوب دین پنن پرد زائی کرن مس کڑن ایم مرن وچ اچن شریعت دیوان اجازت کی بلکہ فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ یوس مرن وچ پنن بچن چوب اس دیوا یوس گریبان چاک اس کران یہ چھ جاہلیت کن کامن مزن حق میرے امت اسندر چونتی موجود اور یہ روز سے موجود